الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نہ پڑھے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام جناب سید الانبیاء محبوب کبریا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد اج دی اس محفل مبارکہ دے مہمانان گرامی علماء کرام نعت شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین کرام، میں انتہائی شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے بانی محمد فیصل صاحب اور انہاں دے دی فیصل صفدر صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا. اللہ کریم سارے دی حاضری قبول فرمائے. برادر مکرم و محترم نقیب ملت اسلامیہ انتہائی معزز و محترم جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب، آپ نے ساری رات آپ نے محجوب فرمایا. میں نے یہ بڑی خوشی ہے کہ میرا ویر دوبارہ سٹیجاں تے سے اعتماد ہو کے تشریف لے آئے. اللہ کریم انہاں نوں عمر خضری نصیب فرمائے. سید کائنات دے بچیاں دا صدقہ اور امام زین العابدین بیمار کربلا دی شفا یابی دے لمحہ دی خیرات اللہ کریم انہاں نوں مزید صحت و تندرستی اور عمر خضری نصیب فرمائے. محمد اعظم قادری صاحب نے بڑے ہی حسین انداز دے اندر ہمیشہ دی طرح آپ نوں محدود فرمائے. حضور دے نطق دا صدقہ رب انہاں دے نطق وچ مزید برکات نصیب فرمائے. وقت فجر دی اذان دا بالکل قریب ہے اور ساری رات اسی تشریف فرما رہے. حضور دا ذکر سنیا. اللہ کرے اس رات پاک نو اللہ تعالیٰ قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے. انتہائی خوبصورت انتظام محمد جناب فیصل صفدر صاحب نو اللہ کریم ادا اجر عظیم کثیر نصیب فرمائے. میں انتہائی مختصر وقت دے اندر انہاں مینوں فرمائے کہ حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ دا تھوڑا ذکر سنا دیو. میں انشاءاللہ کوشش کرانگا چند لمحات خواجہ صاحب رحمت اللہ علیہ دی محبت عشق رسول اور آپ دا تعارف پیش کران. آپ اچھا جو سبحان اللہ بولو تو میں تقریر شروع کر دیواں. قرآن مجید فرقان حمید دی بڑی معروف دو آیات بینات تلاوت کیتیاں. رب تعالیٰ نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا. فرمایا اے غیب دیا خبرہ دینے والے محبوب اسا تہانوں گواہ بنا کے بھیجیا وَمُبَشِّرًا وَنَذِيرًا اور بشارتاں دینے والا خوشخبریاں دینے والا اور ڈر سنانے والا بنا کے بھیجیا. اس لفظ شاہدات اندر بڑا لطف ہے.
اللہ فرما کہ محبوب اسا تہانوں گواہ بنا کے بھیجیا فکیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا. فرمایا کہ میرا نبی سارے تے گواہ بن کے قیامت دن بھی آوے گا. اس لفظ گواہ دے اندر بڑا لطف ہے. یاد رکھیے کہ گواہ وہ ہوندا جڑا موقع تے موجود ہوئے. اگر عدالت وچ مقدمہ چلا جائے تے گواہ آ جائے تے گواہ ہوئے اکھاں تو نبینا تے جج صاحب پوچھن کہ تو موقع تے موجود سے حاضر سے وہ کہے ہاں جی میں حاضر سا. تے جج پوچھی کہ کیا تو وقوع دیکھیا کہ نبینا کہے گا کہ جی میں حاضر سا پر میں ویکھیا نہیں. کیوں؟ مینوں نظر نہیں آندا، میں ناظر نہیں سا، مینوں نظر نہیں آندا. معلوم ہویا کہ گواہ ہوندا ہی ہوے جڑا حاضر بھی ہوے تے ناظر بھی ہوے. جڑا حاضر بھی ہوے تے ناظر بھی ہوے. اگر کو کہے کہ آسی صاحب شاہدہ دا معنی گواہ ہوندا حاضر نہیں تو نماز جنازہ دی دعا جدو پڑھنے آ کہ اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا جنازے دی دعا چ پڑھنے آ کہ یا اللہ ساڈے زندیاں نو بھی بخش دے، مردیاں نو بھی بخش دے، وشاہدنا اور آ جڑے جنازہ پڑھن حاضر آئے انہاں نو بخش دے. تو اگر جنازے دی دعا دے اندر شاہدنا دا معنی حاضر ہو سکتا ہے پھر قرآن وچ بھی انا ارسلناک شاہدا دا معنی حاضر. جدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے، جدی ماں درود دیاں لوریاں تے پالے اچھا بولے سبحان اللہ. جیڑا بندہ ہاتھ نہیں چکدا نال دا بندہ پھڑ کے چک کے بولے سبحان اللہ. اب پچھلی محفل وچ میں چندر آیا تے میں کہا جن نے جنت چ جانا ہاتھ کھڑے کر لو. سارے ہاتھ کھڑے کر لے. اس سامنے نوجوان بیٹھا رضوی صاحب نے ہاتھ نہ کھڑے کیتے. میں کہا بھائی تو ہاتھ نہیں کھڑا کردا. کہنے لگا امی نے آکھیا سی کہ محفل تو سیدھا گھر ہی آویں تے جنوں انج دی مجبوری نہیں نا او ہاتھ چکے سبحان اللہ بولے. اوتھے تے آئی نہ لی جانا ہے تے ودی نو ستّے ہی خیراں ہوندیاں نے. ہاتھ چکے انج دی سبحان اللہ بولو. آ جڑی ٹھنڈی جی ہوا پہ چل دی ہے نا یہ گنبد خضرا دا بوسا لے کے آکھے ماہیا میں اکھی ویکھ کے آئی لاہور دا ایک گاؤں چندر آئے اتھوں ادھی راتوں رات ٹل گئی تے اجے بھی تیرے غلام تیڑیاں ہی راواں پہ اڈی کے جا دے. یا اللہ جڑا سارے تو اونچا بولے سر رمضان شریف وچ اپنی امی نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے یا اللہ انہوں اج حضور دی جاگ دے زیارت نصیب فرما. ماشاءاللہ کام ایتھے کی رکھیا جے تے میں تانوں حضرت خواجہ ویسے کرنی دا عشق رسول سنا دیواں. نام اویس، ماں دا نام بیدار بی بی، باپ دا نام عامر، قبیلے دا نام مراد. اے حضرت سلیمان علیہ السلام دا امتی قبیلہ سی. آپ نو کرن اپنے محلے دی وجہ تو کیا جاندے. آپ دے محلے دا نام کرن کیونکہ کرن اس علاقے دی زبان گائے دے سینگ نو کیا جاندہ سی. اس محلے نو بناون واسطے جدو زمین کھوتی تے وچ جانور دا سنگ نکلیا اس محلے دا نام رکھ دیتا کرن سنگ والا محلہ. جویں لاہور والین والے نو لاہوری کیا جاندا ہے، سیال کوٹ رہن والے نو سیال کوٹی کیا جاندا ہے، فیصل آباد رہن والے نو فیصل آبادی کیا جاندا ہے. اسی طرح یہ نسبت مکانی ہے. حضرت خواجہ اویس کرنی نو بھی اپنے محلے کرن دی وجہ تو کرنی کیا جاندا ہے. آپ نبی کریم علیہ السلام دے جدو کلمہ پڑھیا اس ویلے آپ دی عمر مبارک تقریباً جوانی سی. رسول عربی صلی اللہ علیہ وسلم دی ظاہری زیارت نہ کی تھی. ہواواں تے فضاواں چ میرے نبی دا پیغام تے نام پاک سنیا نا خواجہ ویسے کرنی دے دل وچ آواز آئی جیڑے دن دا انعام تیرا وچ قرآن دے پڑھیا اسے دل دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے. ساؤنڈ توڑا بڑا چنگا ہے پر میں تیسری تقریر کر رہے ہیں شام تو لے کے. ایک سیالکوٹ، ایک ہون، باٹا پور تے تیسری ہے تو ہاڈا کچھ نہیں جانا ہے. میں سویرے 4 تقریریں کرنی ہے، مہربانی فرماؤ. بٹ صاحب آئے انہوں نے تے بٹھا دیو. نبی کریم جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے نا ایک دن حضور نے فرمایا صحابہ آؤ مدینہ دی سیر کر کے آئیے.
تھوڑا جا ہولا بولو باہر آواز نہ چلی جائے اثر دی نماز پڑھ کے رضوی بھائی نبی کریم مدینہ طیبہ تو باہر آئے مشرق والچہرہ انور کی تن قمیض دے بٹن کھولے اپنے سینہ تو کپڑا ہٹا کے نا لمبے سانس میرے نبی لے رہے صحابہ ویخ دے اگلے دن اثر دی نماز پڑھ کے پھر اسے مقام تے آئے قمیض دے بٹن کھولے سینے تو کپڑا ہٹایا لمبے سانس میرے نبی لے رہے صحابہ ویخ دے رہے تیسرا دن آیا اپنی قمیض دے بٹن کھولے اسے مقام تے نبی کریم لمبے سانس لے رہے تیسرے دن نہ رہا گیا تے حضرت عمر فاروق نے پوچھ لیا کملی والیا ادھر کی ہے میرے تیرے حبیب نے ارشاد فرما انی لأجد نفس الرحمن من قبل الیمن فرما ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ بسد آئے فرما اتھے آکے کھلواں مینو عاشق والو ٹھنڈیاں ہواواں یا دیانے تے جے سیال کھوڑ دی پنجابی زبان دا ترجمہ کرا فرما اتھے آکے کھلواں تے مینو عاشق والو ٹھنڈیاں ہواواں مینو رحمان دی خوشبو آندیے صحابہ تو نہ رہا گیا تے صحابہ نے خیال آیا کملی والیا تیرے پیچھے پتر تے اسا قربان کر چھوڑے تن من دھن دیاں قربانیاں اسا لگائیاں کملی والیا تیرے پیچھے مکہ چھڑ کے مدینے آکے اسا ڈیرے لالے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے سونے مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہیں صحابہ کی بار نے عرض کی تھی کملی والیا کون ہے میرے آقا نے فرمایا صحابہ دیا رابطہ جا کے گزر دیا وانے او دے دن روزے سے گزر دینے اونٹ چار دیار دی سنت ادائے ہو جائے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ سارا دن اونٹ چار دے ساری رات جگرا سے جو گزار دے دائے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرما دنیا دیا گلیاں چنو جاندہ کوئی نہیں آسمان دیا گلیاں جو فرشتے گلائیوں دیا کر دے عرض کی تھی کملی والیا ایڈا یا سکی ہوندہ کیوں نہیں فرمایا صحابہ او دی ماں بڑی بیمار نبی نہیں ہے میرے اکھیلا کے ماں دیا خدمت پیا کر دائے عرض کی تھی کملی والیا او دا نا کی ہے فرمایا او دا نا خواجہ ویس کرنی ہے عرض کی تھی کملی والیا تسی کدے یمنی کے او کدے مدینے نہیں آیا ایک ایک نشانی گل کے کیویں دس دے ہو فرمایا صحابہ آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھیا آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سجا عشق لے کے کائنات کسے نکری چ بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے گرامی قادر میرے آقا نے فرمایا میری آنے والی امت نو پتہ لگ جائے کہ کتھے بھی عاشق باسدہ ہوئے محمد ہوتے حاضر بھی ہوندے نے ناظر بھی ہوندے جنہوں لگدا نا کملی والے میں نے اس ویلے بھی ویکھ رہے نے او بولے سبحان اللہ ادھر میرے نبی تذکرہ چھیڑ کے بیٹھے ادھر حضرت خواجہ ویسے کرنی جدو شام نو اونٹ چار کے آنے نا تے روز آکے تے ماں دے قدم پکڑ کے کہتے نے اماں اجازت ہوئے تھے مدینے نبی بیکھا مافل تے آئیو خالی نہ جایا جے نارے مار کے سبحان اللہ کہہ کے نہیں جانا کچھ لے کے جایا جے روز ماں دے قدم پکڑ کے عرض کرتے نے اماں اجازت ہوئے تھے نبی بیکھا آج تے اسا بازار جانا ہوئے تے ماں تو نہیں پوچھ دے انہیں ویکھا نبی جانا ہے پوچھ دا ماں کھولو آج تے ماں بلاوے نا پتر میری گل سن تے آج دا پتر کہتا اماں چپ کر جا تینوں نہیں پتا اس ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا آج انہوں پتہ ہی نہیں آج ماں بلاوے تے پتر ہوں کر کے بول دے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھنا کتھوں آیا تے اج دا نوجوان انج کھوری پا کے باپ ول ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا پر انہوں پوچھ ماں دی قدر کی ہے جنہیں ویکھن نبی نو جانا تے پوچھدا ماں کو لوں ہے میرے سیالکوٹ دی تاریخ نے ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ
آپ تے جو جلسیاں چ تقریر کردے سن تے فرماندے سن جدوں میں جلسیاں چ تقریر کرن جاواں نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھدے نے تے میرے نام دے نال لوگ القابات لکھدے نے خطیب پاکستان مقرر شورا لسان مقرر شیر بیان عالم نبیل فاضل جلیل محدث آدم مفتی آدم پر میرے کلیجے کدے ٹھنڈ نہیں پئی جدوں ادھی رات ویلے گھر جاواں تے پتر سوتے ہوندے نے تے ماں جاگدی ہوندی ہے تے میں جے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے میری ماں دی آواز آندی ہے وے جوس بھائی آ گیا فرماتے نے ادھی رات ویلے ہورے کیڑے پیار نہ جوس با کہندی کلیجے ٹھنڈ پا دیندی ہے تینو چیما چٹھا راجپوت رانا صاحب کہنے والے لکھا بھی ہون پر وہ جڑا تینو پیار نال ماں باپو تے مٹھو کہہ کے بلاندی نا ایک بار یہ ماں ٹر گئی تے پھر رات نو سرحانے تے سر دے کے رویا کرے گا کدے ماں بلاوے میں جی کر کے بولنا جنہ دیا ہیں انہاں دا ادب کر لو حضرت خواجہ ویسے کرنی روز ماں دے قدم دبان دے اما کہدی وے پترا نہ جاویں میں نبی نہیں مر گئی مینوں کون سنبھالے گا ایک دن خواجہ ویسے کرنی اڑ جار کے کرے ماں دے قدم پڑ گئی عرض کی تھی اما جو مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا اما میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دی گلاں سن دینے عثمان سی علی ہر ویلے یار دے کول بیندے عرض کی تھی اما اجازت دے دے نبی بے خواں آکے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا ہے اما نے قدمہ تو پڑھ کے سینے نہ لایا اما کہنے لگی وے پترا جاؤ بے روی نہ جاؤ نبی وے خیاؤ خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑا لگے اما کہنے لگی وے ٹھہر جاؤ میں سنیا 4 پیر مدینے جاندیاں لگ دینے 4 پیروں دیاں لگ دینے 8 پیروں دا بیلا دی نہیں آؤ بے دوڑ دا جاویں دوڑ دا آویں عرض کی دی اما دعا کری سونا گھر مل جائے کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ پانی ماں دے سرانے رکھے آؤ میری ماں نو تکلیف نہ ہوئے دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے ادھر ماشا صدیقہ فرما دیا نے نبی کریم حجرے چبار نکل گئے دروازے چ مڑ کے فرمایا آشا میں ذرا باہر چلیا میرا ایک پرونا آوے گا انہوں جان نہ دیوی او مینوں ویکھنا رہے میں انہوں ویکھنا ہے ادھر نبی کریم چلے گئے خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے عرض کر دے کملی والے آؤ تیرا اویس لیا ہوندا آئی جڑے ویلے مدینے دیاں دیواراں نظر آئیاں خواجہ ویس دیاں چیخاں نکل گئیاں آکے نبی دے حجرے دا دروازہ کھڑکایا اما آجا فرما دیاں کون ہے عرض کی دی اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی اور پیچھے مٹا آیا اما آجا فرما دیا بے کتھوں آیا ہے عرض کی دی اما جی یمن جو نبی دا اویس آیا ہے اما جی نبی کریم نو بھیجی آج میں سرکار دی دید کرنے آیا ہوں اما آجا فرما دیا بے آنے والے آؤ وے حضور دے گھر کوئی نہیں خواجہ ویس دھاڑا مار کے رو پہ عرض کر دلے کملی والی آؤ کیڑا گناہ ہو گیا ہے ساری عمر اڈی کا کردہ رہا یار بے کھا گاؤ اما آشا فرما دیا رونا مسجد نبی جی بے جاؤ تھوڑی دیری اڈی گلے سرکار آ جاندے نے عرض کی دی اما جی اڈی کا کھویں پیچھے ماں پہ اڈی کا کر دیئے عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چیو آ جاؤ میں جاندی واریوں بیڑائی بیخ جاواں جتے میرا مہی بس گائے اما آشا فرما دیا میں پردے چیو آ گئی اندر ایک بکھریا بالا بالا آیا او دے بالا بچ دوڑے پیرا بچ چھالے نے بالا بچ دوڑے اونٹ دی کھلدا پھٹیا لباس نکیاں نکیاں چیزاں چمدائے نبی دی بیڑے دیاں دیواراں چمدائے فرما دیا ماں بھی رون لگے پئی او چمدا چمدا باہر نکلے آؤ دروازے سے جا کے انہیں مڑ کے بیکھے آؤ عرض کر دے کملی والی آؤ
بڑی دور تیرا دیوانہ بسدائی ملنے آیا سا ٹر چلے آوا کملی والے کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آ جدو قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کرے وچ میری بھی گنتی کر لے نوجوانوں ادھر خواجہ ویسے کرنی بس بھائی مہربانی تھوڑی شفقت ادھر خواجہ ویسے کرنی باہر نکلے کہ اما شاہ فرما دیا حضور اندر آ گئے میرے آقا اس طرح حجرے چ ویکھ کے فرماون لگے آشا کوئی آیا سی عرض کی سونیا تیرا کوئی اویس آیا سی فرمایا آشا کیویں دا سی اما شاہ نے عرض کی سونیا پیراں چ چھالے تے والاں وچ دھوڑ تے اونٹ دی کھل دا پھٹیا لباس لگتا کدھروں دوروں ہی آیا سی میرے آقا نے فرمایا واو یون والیا آپ ٹر گیا خوشبوواں محمد دے بیڑے چھڑ گیا ادھر خواجہ ویسے کرنی اجے شام نہ پئی تے گھر پہنچ گئے نبی دی ماں نے دروازہ کھلن دی آواز سنی تے اما کہنے لگی بے اویس آ گئے دکھ نال بولیا ہی نہ گیا اما کہنے لگی بے نبی بے خایا قدم پھڑ کے عرض کی تھی اماں لگتا روندی ہی مر جانا ہے اماں نے پڑھ کے سینے لا لے آؤ اماں کہنے لگی وے ہویا کی آؤ عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے ماں کہہ دیئے میں تھوڑی دیر اڈیک لیں دوں عرض کی تھی اماں اڈیک آؤ نہیں کدھرے ماں دبی ادب نہ ہو جاؤ اماں سینے لگا کے کہنے لگی بیو ویس رونا کہ تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر کے ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیا دعا نے سارا جگ نبی دیا گلاں کرے گا بے جا نبی تیریاں گلاں کرے جاوے نبی تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگرے آکھے کوئی آدھوروں درجے لے جاندہ ادھو رہندہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ نہ انہوں گلیچ کوئی جاندہ نہ آجو دی کوئی قبر جاندہ کسی نے نہیں پتا کہ حضرت ویسے کرنی دی قبر کتھے علماء نے فرمایا دنیا چ 5 جگہ ایسی ہیں جڑیاں مشہور نے ساڑھے پاکستان دے صوبہ سندھ دے اندر بھی ایک قبر مشہور ہے کہ حضرت خواجہ ویسے کرنی دی قبر ہے مگر کسی نے نہیں پتا کہ حضرت خواجہ ویس دی قبر کیڑی ہے اور حضور نے فرمایا جدو میرا اویس پل صراط پار کرنا آوے گا نا تو حضور نے فرمایا 70,000 فرشتہ اویسے کرنی دی صورت تے پیدا کیتا جائے گا نہ دنیا تے کوئی جاندہ نہ قبر کوئی جاندہ تے حشر نو پتہ ہی نہیں چلنا اویس کیڑے ویلے پل صراط پار کر گیا ہے اترویش اللہ نے انہوں چھپا کے رکھے ہے ایک اللہ کسی نے دسیو میں تو انہوں دسن لگا یہ صوفیاتیاں کتب وچ میں پڑھے علماء دی گل نہیں میں کردہ چونکہ میں درویش تبا بندہ بھائی میں صوفیات دی کتب وچ پڑھے کہ حضور شب معراج جدو اس مقام تے پہنچے نا جڑا فی مقعد صدق عند ملیک مقتدر اس مقام تے پہنچے تو حضور نو کسی دے خراٹیاں دی آواز آئی نبی کریم نے عرض کی تھی یا اللہ منو تے کعبہ قوسین دی سیجاں سجا کے بلائی ایک اور جڑا میرے بھی آمد تو پہلا تیری رحمت دی گودی چو سلتا ہے اللہ فرما سونے ہاں تیرے تو پہلے کون آ سکتا ہے یہ تیری غلامی دا صلہ ہے حضور نے پوچھا یا اللہ ہے کون اللہ فرمایا تیرا اویس ہے کدے کدے عبادت کر کے تھک جاوے تے آرام کرن ایتھے ہی آ جانا ہے اے اویسے کر نہیں ہے میں صوفیات دی کتب وچ پڑھیا ہے ہاں نسیم یمن فی حالات اویسے کرن دے اندر میں پڑھیا علامہ محمود مالکی رحمت اللہ علیہ نے لکھیا بہرحال حضرین محتشم جدو کدے تھک جاوے آرام کرنے تھے آ جاندہ ہے اللہ تعالیٰ دی بارگاہ چاخر تے دعا فجر دی اذان دا وقت ہو گیا ہے اللہ تمہاں پر قبول فرمائے جو سنیا سنایا رب تعالیٰ عمل دی توفیق نصیب فرمائے آمین